اس رات انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من، تو ہوتا کیا ہے، تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم من کل امر سلام۔ آج دی رات سلامتی سلامتی، آج رات برکتاں ہی برکتاں، فرشتیاں دا نزول، اللہ دی بے پایاں رحمت، خدا فضل، خدا احسان، خدا کرم، تے جو این جھولیاں جڑانا پھیلا پھیلا کے جو منگو گے اللہ رب العالمین عطا فرمائے گا۔ ہاں جی، جو بھی منگو گے رب کو، انہاں تے اللہ دا عذاب نازل ہونا ہے اور ہو رہا۔ ہاں اسی کی گل، اسی تے مسکین لوگ ہاں، اسی تے انہاں مسیتاں دے دروازے توڑے، اسی پھر بھی چپ رہے اسی سارے، لیکن اے ساڈی چپ ایویں تے نہیں نہ جانی، ہاں ایک ایویں تے نہیں جانی، او تے کارو غضب کو تو کوئی نہیں نہ بچ سکدا۔ اساں حضور دی عزت تے پیرا دیتا ہے اور سانو دنیا آخرت وچ ہن بھی انعام مل رہا ہے، پھر قیامت نوں بھی لبنے اور ہاں جی نعرے لگنے۔ میرے آقا نے بلا بلا کے کہنا، بلاؤ ہے میری خاطر کنے کنے مارا کھاتیاں، اور بلاؤ ہے میری خاطر پگڑیاں کنے کنے کھلوائیاں، بلاؤ ہے میری خاطر ہتھکڑیاں کنے کنے لوائیاں، بلاؤ ہے میری خاطر پرچے کنے کنے کٹوائیں۔ کیوں جی؟ اوتے تو قیمت پینی تے اوتے صرف ہونا رسول اللہ نے، سانو تو کوئی پچھتاوا بھی کوئی نہیں، نہ کوئی سانو پریشانی۔ اس دن پھر اسی انہاں کول پوچھاں گے، دسو تواڈے تے ظلم جڑے کیتے نے اج پائے نے، یا اللہ انہاں تے اپنا کارو غضب نازل کر، اللہ سانو اپنی اکھاں نال انہاں دا تو انجام دکھا۔ یا اللہ تو تے بڑا ڈاڈا ہے، ہاں تو تے بڑا ڈاڈا ہے، ہاں تو ساڈیاں اے آواں سن اور انہاں تے اپنا کار تے انہاں تے یاراں ہوتے بھی، ہاں انہاں تے مددگاراں ہوتے بھی، یا اللہ اپنے نبی دے دین نو تخت تے لیا۔